تفسیر قرطبی کے اندر موجود ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے جو اپنے غلاماں دے نال محور گفتگو ہونا حضور نے جو گفتگو فرمائی تے غلاماں نوں کسی گل دی سمجھ نہ آنی، غلاماں نے کھڑے ہو جانا ہاتھ بن کے تے عرض کرنی راعنا یا رسول اللہ، حضور ساڈی رعایت فرما دے۔ مطلب حضور آگل سمجھ نہیں آئی دوبارہ ارشاد فرما راعنا یا رسول اللہ۔ منافقین دی زبان وچ لفظ راعنا انہوں نے منافقین نے اس لفظ راعنا راعی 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 بولنا شروع کر دیتا۔ راعی بمانا چروا، یعنی آقا علیہ الصلوۃ والسلام دی عزت عظمت شان شوکت نو کم کرنے واسطے انہوں نے راعی راعی راعی۔ ایک روایت دوسری روایت کے مطابق یہود زبان وچ لفظ راعنا ایک گالی دے طور دے استعمال کیتا ہے۔ یہودیاں نے جب آقا علیہ الصلوۃ والسلام دے غلاماں دا جھوٹ ویکھنا تے انہوں نے بھی راعنا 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 بولنا شروع کر دینا۔ حضور دے جلیل القدر صحابی حضرت سیدنا سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ آپ نے ایک بار اعلان فرمایا یہودیو مینوں پتہ ہے تہاڈی زبان وچ لفظ راعنا گالی دے طور تے استعمال کیتا جاتا ہے، خبردار اج تو بعد کسے بندے نے بھی حضور دی ذات واسطے لفظ راعنا دا استعمال کیتا تے سعد بن معاذ نے او دا سر تر تو جدا کر کے آپ نے جدو اعلان کیتا یہودیاں نے آپ کو دیتا تانا، یہودیاں نے آکھیا آقا علیہ الصلوۃ والسلام دے دربار وچ حضور دے غلام حضور دے سامنے کھلو کے یہی لفظ راعنا دا استعمال کرتے ہیں، بس انہاں یہودیاں دا تانا دینا سی تے او تانا پھر کریم رب دی ذات کو برداشت نہ ہو۔ اللہ نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا چل میرے نبی دے دربار وچ میرا سلام بھی جا کے پیش کر، میرا بڑا پیغام بھی جا کے پیش کر۔ اونچی آواز نال سارے سبحان اللہ۔ عزیزان گرامی توجہ فرما، اللہ وحدہ لا شریک دا مقدس فرمان رب پروردگار نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا بل الکافرین عذاب علیم۔ رب پروردگار نے فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، منافقین جڑے نے یہودی جڑے نے میریاں سرکاراں دے دشمن جڑے نے اس لفظ راعنا دا سہارا لے کے میرے نبی دی عزت عظمت شان شوکت نو کم کرن دی کوشش کردے نے، آقا علیہ الصلوۃ والسلام دی ذات مبارکات دی عزت دے اوتے حملہ آور ہون دی کوشش کردے نے۔ مولا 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 ایمان والیاں نو کی حکم ارشاد فرمایا اللہ نے فرمایا لا تقولوا راعنا، ایمان والو تانوں حکم دیتا ہے میرے نبی دی ذات واسطے تساں لفظ راعنا دا استعمال کرنا چھوڑ دیو۔ حضور دی ذات واسطے تساں لفظ راعنا دا استعمال نہیں کرنا۔ صدقے جاواں امام الانبیاء آقا علیہ الصلوۃ والسلام دی ذات مبارکات تو اللہ تبارک و تعالی نے میرے نبی نو انیاں شاناں عطا کیتیاں نے۔ ہن توجہ فرما، جنہاں نے بھی میرے نبی دی عزت عظمت شان شوکت تے حملہ آور ہون دی کوشش کیتی ہے، جنہاں نے بھی میرے نبی دی عزت نو کم کرن دی کوشش کیتی ہے، ہر ایک بندے نو جواب مصطفیٰ نے نہیں دیتا بلکہ مصطفیٰ دے خدا نے آپ ہی جواب دیتا ہے۔
رب پروردگار نے خود ہی جواب دیتا ہے. آج توجہ دے نال سماعت کر. معارج النبوہ دے اندر علامہ معین کاشفی رحمت اللہ تعالی علیہ سگل نو نقل کر دے نے. آپ لکھ دے نے کہ حضرت سیدنا جبریل علیہ السلام ایک بار نبی پاک صاحب لولاک دی خدمت وچ حاضر ہوئے نے. ہاتھ بن کے عرض کر دے نے سونیا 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 میرا جزیرے دے نالو گزر ہویا ہے. لجپالا جو تو میرا گزر ہویا ہے اس جزیرے دے اندر میں رون دیاں آوازاں سنیاں نے, میں چیخو پکار دیاں آوازاں سنیاں نے. لجپالا میرا ارادہ ہویا ہے جا کے ویکھاں دے صحیح کون ہے جڑا اتنی آہوزاری کر کے رو رہا ہے, اتنیاں دردناک آوازاں کٹ کٹ کے رو رہا ہے. جبریل امین عرض کر دے نے جدوں میں اس جزیرے دے قریب پہنچیا ہاں تے رون والے نو جدوں میں ویکھیا ہے میں حیران ہو گیا ہاں. اس جزیرے دے اندر رون والا کوئی عام نہیں سی, رب تبارک و تعالی دا مقرب تے نوری فرشتہ سی جڑا آہوزاری پیا کردا سی. اللہ دا مقرب فرشتہ نوری فرشتہ. عرض کر دے نے لجپالا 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 جدو میں اس فرشتے نو ویکھیا ہے, فرشتہ بھی پھر کوئی عام فرشتہ نہیں سی بلکہ آسماناں دے 70,000 نوری فرشتیاں دا سردار. 70,000 نوری فرشتیاں دا سردار دے آہوزاری پیا کردا ہے. جبریل نو جو اس فرشتے نے ویکھیا, جبریل دی خدمت وچ عرض کردا ہے جبریل میرے کولو غلطی سرزد ہو گئی ہے, رب تبارک و تعالی دی ذات ببرکات میرے کولو ناراض ہو گئی ہے, مہربانی کر اللہ تبارک و تعالی دی بارگاہ وچوں مینوں شفاعت طلب کر دے. جبریل امین عرض کردے نے سونیا میں اس فرشتے کولو پوچھنا کیتا دس تے صحیح تیرے کولو غلطی کیڑی ہوئی ہے, کیڑے تیرے کولو گناہ ہویا ہے جدے سبب نال رب تبارک و تعالی دی ذات ببرکات تیرے کولو ناراض ہو گئی ہے. اس فرشتے نے دسیا, اس فرشتے نے آکھیا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام جدو معراج دا دلاڑا بڑھ کے معراج دے حضور جدو تشریف لے کے آئے سن, آقا علیہ الصلوۃ والسلام دا گزر جدو میرے نالو ہویا سی, حضور دی تعظیم واسطے حضور دے استقبال ادب احترام لئی میں کھڑا نہیں سی ہو سکیا. رب تبارک و تعالی نے مینوں سزائے دتی ہے 70,000 نوری فرشتیاں دا میں سردار ساں. اللہ نے میرے کولو او عہدہ بھی ختم کر دیتا ہے, مالک نے آسماناں تو مینوں دنیا تے بھیج دیتا ہے. اللہ تبارک و تعالی نے مینوں اے سزا دتی ہے. میں عرض کر رہا ہاں میرے نبی دی شان نیالا تر ہے کہ کریم مالک اپنے محبوب دی ماسا جی بے ادبی بھی برداشت نہیں دے کر سکتا. اللہ نے فرمایا لا تقولوا رائنا, تسا لفظ رائنا دا استعمال بھی کرنا چھوڑ دے وہ مولا مولا مولا. تیرے نبی دے مقدس دربار میں تسا ہوئیے, سانو کوئی گل سمجھ نہ آوے دوبارہ گل سنن دی اساں عرض کرنی ہوے تے کنج عرض کریے. اللہ نے فرمایا قولو پھر تسا انج کہہ دیا کرو انظرنا, حضور ساڈے ول نظر عنایت فرما دے, حضور ساڈے ول نظر عنایت فرما دیو, حضور سانو آ گل سمجھ نہیں آئی دوبارہ ارشاد فرما دیو. اگلی گل میرے مالک نے جڑی کیتی ہے, اللہ نے فرمایا واسمعوا واسمعوا واسمعوا, فرمایا میرے نبی دیو پیارے پیارے دیوانے ہو, تساں پہلے بارا میریاں سرکاراں دیاں گلاں ذرا غور دے دھیان نال سن لیا کرو تاکہ تانوں دوجے بارا پوچھن دی لوڑ ہی نہ پوے. پہلے بارا حضور علیہ الصلوۃ والسلام دیاں گلاں ذرا توجہ دے نال سماعت کر لیا کرو. اللہ نے فرمایا ولیل کافرین عذاب علیم, مالک
مالک نے فرمایا کافر واسطے دردناک دے احانت والا عذاب ہے۔ فرمایا ولیل کافرین عذاب علیم۔ تساں غور فرمایا کہ مالک نے ابتدا کنا چکی تھی ایمان والیاں، فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والے، اللہ نے ابتدا ایمان والیاں کو فرمائی، آخر میں اللہ نے فرمایا ولیل کافرین عذاب علیم، کافراں واسطے دردناک عذاب ہے۔ گویا اس رب پروردگار دی ذات مبارکات نے واضح طور دے اوتے اللہ نے یہ دس دیتا ہے کہ لوگو ایمان والا بندہ وہی ہے جدے سینے دے اندر عشق مصطفیٰ بھی ہوئے گا تے ادب مصطفیٰ، وہ بندہ کی ہے ایمان والا ہے، کامل ایمان ہے۔ عزیزان گرامی توجہ فرما، رب پروردگار نے میرے نبی نو اس طرح دے شاناں بڑیاں عطا کیتیاں نے، اللہ وحدہ لا شریک نے میرے نبی نو مقامی بڑے عطا کیتے نے۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ حضور علیہ الصلوۃ والسلام دے دربار دا ادب آپ نے بھی بیان کیتا ہے۔ سلطان باہو فرماتے نے کہ تسبیح پھری پر دل نہ پھریا تے کی لینی تسبیح پھڑ کے ہو علم پڑھیا پر ادب نہ سکھیا سن کے جیدہ جیدہ سینہ ٹھنڈا ہو رہا ہے، سینے دا زور لا کے بولو سبحان اللہ۔ عزیزان گرامی توجہ فرما، اللہ وحدہ لا شریک نے میرے نبی نو مقام ورا الورا عطا کیتے نے۔ آم حدیث مبارک عرض کرا، سنن ابی داؤد وچ حدیث عرض کر رہا وا، عن اسامہ بن شریک رضی اللہ تعالی عنہ قال اتيت النبي صلى الله عليه وسلم واصحابه فكأنما على رؤوسهم الطير او كما قال عليه السلام۔ حضرت سیدنا اسامہ بن شریک رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے حدیث پاک روایت کردے نے، آپ فرماندے نے قال اتيت النبي، ایک بارا میں آقا علیہ الصلوۃ والسلام دے مبارک دربار وچ حاضر خدمت ہویا ماں، فرماندے نے وا اصحابہ، میں بیٹھے آئے حضور علیہ الصلوۃ والسلام دے غلام میری سرکاراں دے ارد گرد بیٹھے نے، نبی دے دیوانے حضرت ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر ابو موسیٰ اشعری ابو ہریرہ سلمان فارسی رضوان اللہ تعالی علیہم اجمعین حضور علیہ الصلوۃ والسلام دے ارد گرد بیٹھے نے۔ صدقے جاواں صدقے جاواں صدقے جاواں اس منظر تو، او منظر کنا حسین تر دے آلہ تر ہوئے گا، جدو ستاریاں وچ
وچ بہ کے 14ویں دا چند چمکدا ہوے گا، وہ منظر کنا حسین تر ہوے گا، وہ منظر کنا اعلیٰ تر ہوے گا۔ اسامہ بن شریک فرماندے نے حضور دے غلام حضور دے ارد گرد بیٹھے نے، ہن آپ نے ایک مثال دے کے نبی دے غلاماں دا ادب دسیا ہے کہ میرے نبی دے غلام حضور دے دربار وچ ادب کیندا کردے سن۔ آپ فرماندے نے ایک پرندہ ہوے پیارا بھی بڑا ہوے، بندے نو اس پرندے دے نال محبت بھی بڑی ہوے تے او پرندہ سر دے اتے بیٹھا ہوے، ہن بندے نے نہ ہلنا ہے نہ کسے دے نال بندے نے گلاں کرنیاں نے، اس خوف دی بنا دے اتے اگر میں ہلاں گا یا کسے دے نال میں گل کراں گا میرے سر دے بیٹھا ہویا پرندہ اڑ جاوے گا۔ میرے نبی دے غلام جدوں میرے نبی دے دربار وچ بیٹھے سن، اسامہ بن شریک فرماندے نے محسوس انج ہوندا سی جویں سراں دے اتے پرندے بیٹھے نے، محسوس انج ہوندا سی جویں سراں دے پرندے بیٹھے نے۔ آ وقت مختصر میں دوسری حدیث مبارک عرض کراں، بخاری شریف کتاب الشروط وچ یہ حدیث پاک موجود ہے۔ حضرت عروہ ثقفی رضی اللہ تعالی عنہ آپ قبول اسلام تو پہلا میرے نبی دے دربار اقدس وچ حاضر ہوئے نے، جدوں واپس گئے نے اپنی قوم نو اکٹھا کردے نے، اکٹھا کر کے اپنی قوم نو اعلان کردے نے، اعلان کر کے دستے نے سنو لوگو میں بڑے بڑے بادشاہاں دے دربار وچ گیا ہاں، پر اج جڑا مزہ تے سکون مینوں مدینے دے دربار وچ ملیا ہے کسے ہور بادشاہ دے دربار وچ مینوں مزہ تے سکون نہیں تے ملیا۔ حضور علیہ الصلوۃ والسلام دے دربار دا ادب ویکھ کے جدوں واپس گئے نے قوم ہن حیران ہے، قوم پوچھنا کر دیے عروہ بن مسعود کی ویکھ کے آیا ہے۔ ہن عروہ بن مسعود نے آقا علیہ الصلوۃ والسلام دے منگتیاں دا ہن ادب دسیا۔ آپ فرماندے نے اے قومی واللہ ما تنظم رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا وقعت فیہ کف رجل منہم۔ آپ فرماندے نے سنو لوگو میں نبی دے دربار وچ ویکھدا رہا ہاں، آقا علیہ الصلوۃ والسلام جدوں اپنا لعاب مبارک سٹن دا ارادہ کردے نے، حضور علیہ الصلوۃ والسلام دا لعاب جدوں میرے سرکاراں دے لباں وچ ہوندا سی، او لعاب مدینے دی گلی وچ نہیں سی ڈگدا بلکہ کسے نہ کسے صحابی دی گلی اتے ڈگدا سی۔ صحابہ کرام ادب نہ کردے سن، آقا علیہ الصلوۃ والسلام دا احترام نہ کردے سن۔ آقا علیہ الصلوۃ والسلام جو لعاب مبارک سٹدے سن، حضور دے غلام آقا علیہ الصلوۃ والسلام دا او لعاب بھی زمین تے نہیں سن ڈگن دیندے۔ ہن توجہ فرما، تیرے میرے تھوک تو لوگ نفرت کردے نے، ساڈا تے اپنا تھوک ساڈی تلی تے لگ جاوے سانو نفرت محسوس ہوندی ہے، فوراً جا کے اساں اپنا ہاتھ صاف کرنے فوراً جا کے اساں اپنا ہاتھ واش کرنے پر نبی دے غلاماں دا اے طریقہ کار ہوندا سی۔ عروہ بن مسعود فرماندے نے جس صحابی دی تلی تے میرے نبی دا لعاب آ جاندا سی، وہ صحابی اپنے آپ نو خوش بخت سمجھدا سی، اپنے آپ نو خوش قسمت سمجھدا سی۔ فرماندے نے ہاتھ جا کے واش نہیں سی کردا، سارے دوستا بابا نے میرے وال ویکھنا ہے تاکہ میں منظر بیان کر سکاں۔ آپ فرماندے نے فَدَّلَكَ بِهَا وَجْهَهُ وَجِلْدَهُ، میری سرکاراں دا او لعاب تان وہ صحابی اپنے چہرے تے اپنے بدن تے مل لیندا سی، اپنے چہرے تے اپنے بدن تے مل لیندا سی۔ آپ فرماندے نے وَمَا يُحِدُّونَ إِلَيْهِ النَّظْرَ تَعْظِيمًا لِهِ، میں جنی دیر حضور دے دربار وچ رہا ہاں میں غلاماں دا اے ادب دے احترام ویکھدا رہا ہاں، کسے ایک صحابی نے بھی میرے نبی دے چہرے مبارک وال اپنی نگاہ چک کے نہیں ویکھیا۔ حضور علیہ الصلوۃ والسلام دا ادب نہ کردے سن، بلکہ تفسیر روح البیان دے اندر میں پڑھیا ہے حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ
آپ فرماتے ہیں لوگوں میں اپنی ستر عورت والا حصہ یعنی وہ حصہ جنہاں نو چھپایا جانا فرض ہے فرماتے ہیں میں اس حصے وال کدی نگاہ نہیں کی تھی لوگاں نے پوچھنا کیتا علی خیر تے ہے تساں کیوں نہیں ویکھ دے آپ نے جڑے جواب دیتا کمال ہی فرما دیتی علی پاک نے فرمایا لوگوں علی جل مرتضی نو اس گل دی شرم تے حیا آندی ہے کہ انہاں اکھاں نال میں اپنی ستر عورت ویکھاں تے پھر انہاں اکھاں نال بددعا دی صورت دا دیدار کراں علی پاک نو اس گل دی حیا تے شرم ہوندی ہے تاں میں اپنی ستر عورت ول کدی نگاہ نہیں کیتی اوے میرے نبی دا حسن عظیم تر ہے میرے نبی دا چہرہ مبارک بھی بڑا افضل والا ہے اللہ وحدہ لا شریک نے میریاں سرکاراں نو حسن ورال عطا کیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے مبارک چہرے دا تصور لے کے تاجدار گولڑا نے ترجمہ کیتا ہے آپ فرماتے ہیں کہ اس صورت نو میں جانا کھا کے جان جہان آقا پہلے اپنے نام فرمایا میرے علی اے صورت تیری جان ہے پھر بھی دل خوش نہ ہویا آپ نے فرمایا نا میرے علی صرف تیری جان نہیں بلکہ یہ تے کل جہاں دی جان ہے اس صورت نو میں جانا کھا کے جان جہان آقا پھر بھی دل خوش نہ ہویا آپ نے فرمایا سچ آقا تیرا بدی میں شان آقا وہ جس شان تو شان سب بڑیاں سبحان اللہ سبحان اللہ اللہ دا نام سارے دوست لوگو سبحان اللہ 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 اللہ اکبر میرے نبی دیاں شاناں اللہ نے انہاں ابرار دیتیاں نے کہ بیان کرن والے دیاں عمرت ختم ہو سکدیاں ہیں پر اس ذات دیاں عزتاں عظمتاں شاناں ختم نہیں ہو سکدیاں